الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا إذا لقيتم فئة فاثبتوا إذا لقيتم فئة فاثبتوا واذكروا الله كثيرا لعلكم تفلحون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين کملی والے دی سب آل کربل دے وچ کملی والے دی سب آل کربل دے وچ لکھیاں ازلی تحریرات کم آ گئی کملی والے دی سب آل کربل دے وچ لکھیاں ازلی تحریرات کم آ گئی مٹی کربل دی خاکیں شفا بن گئی جد تو روشن ضمیرات کم آ گئی گھل کے مقتل دے ول تمہیں لاختے جگر کیا زینب نے تیرا خدایا شکر گھل کے مقتل دے ول تمہیں لاختے جگر کیا زینب نے تیرا
خدایا شکر میری محنت دا اج مینوں ملیا ثمر میری اولاد ویران دے کم آ گئی میری محنت دا اج مینوں ملیا ثمر میری اولاد ویران دے کم آ گئی شام والے ستریا جدوں قافلہ اگے اگے سی سید دسر جا رہا شام والے ستریا جدوں قافلہ اگے اگے سی سید دسر جا رہا اپنے پریوار قیدی تکدا رہا او دی راکھی اسیران دے کم آ گئی اپنے پریوار قیدی تکدا رہا او دی راکھی اسیران دے کم آ گئی مٹی کربل دی خاکیں شفا بن گئی جد تو روشن ضمیران دے کم آ گئی اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم آدھے بعد عزیز القدر حضرین کرام علماء کرام ناتخانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ مرکزی سالانہ 14ویں سالانہ شہادت امام حسین کانفرنس آبدی اس جامعہ مسجد صدیقیہ راجہ جنگ ضلع قصور کے اندر انعقاد پذیر شکر گزاراں جناب تمام مالی برادران دا خصوصاً جناب عزیزم مہر محمد فاروق مالی صاحب مہر عبدالرؤف مالی صاحب اور انہاں دیگر تمام معاونین صوفی بابا جی اور تمام حاجی محمد شریف مالی صاحب حاجی منظور احمد صاحب قادری علامہ صاحب تو آگوہاں کے اللہ کریم سب دی حاضری قبول فرمائے اور صدر محفل آل رسول نسل رسول حضرت صاحبزادہ پیر سید مقبول حسین شاہ صاحب آپ بھی تشریف فرمانے دیگر سادات کرام بھی تشریف فرمانے علماء کرام حضرت علامہ مولانا قاری حاجی منظور احمد صاحب قادری آسی برادران اور جتنے بھی علماء علامہ علی حسن آسی مسعود آسی صاحب ماشاءاللہ آپ بھی پاک پتن شریف تو تشریف لے اللہ کریم انہوں قبول فرمائے قرب و جوار تو تسی سفر کر کے تشریف لے اللہ کریم ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے کربلا والن دی کربلا گزرن والی راتاں دا صدقہ اللہ ساڑی اج دی رات نو ساڑے واسطے ذریعہ نجات بنائے 14ویں سالانہ شہادت امام حسین کانفرنس اور کئی سال میں گزر گئے الحمدللہ ہر سال توڑی زیارت لیے تھے حاضر ہوندے ہم
ہر سال اسی طرح ہی بڑا روحانی ماحول ہوتا ہے اس مسجد کے اندر. یقیناً مالی برادران دی محبت جڑی آل رسول نہ نے وہ بالکل بھی کوئی دکھاوا نہیں. اپنی ارمغان نیاز آل رسول کی بارگاہ پیش کر دیں. اور میں کہہ رہا سا کہ اللہ تے رسول کا دے ادھار نہیں رکھ دے کسی دا. یہ آل رسول نال محبت کر دینے انہاں دا ذکر پاک 14 سال ہو گئے ہر سال کروان دیا. تسی دیکھیا جے کہ رسول کریم ندیاں نسلہ میں چاش کے رسول پیدا فرماؤں گے انشاءاللہ. اور اللہ کریم انہاں دی نسلہ میں چاش کے رسول پیدا کرے، حافظ قرآن عالم دین پیدا فرمائے. گرامی قدر حضرات وقت زیادہ گزر گیا، میں نے آج جڑا موضوع دیتا گیا میں اس کے مطابق انشاءاللہ گفتگو عرض کرانگا. آج دا عنوان ہے حضرت امام مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ اور انہوں نے بچیاں دی شہادت متعلق. قرآن مجید فرقان حمیدی میں آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا. اللہ رب العزت نے ارشاد فرمایا یا ایہا الذین آمنوا، فرمایا اے ایمان والو، اذا لقیتم فئتا فاثبتوا، فرمایا جدو تہاڈا مقابلہ کسی لشکر دے نال ہو جائے فاثبتوا، ثابت قدم رہو. وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا لَعَلَّكُمْ تُفْلِحُونَ، اور اللہ دا ذکر کثرت نہ کرو تاکہ تسی کامیاب ہو جاؤ. اس آیت مبارکہ جو اللہ نے ایمان والے نے مخاطب کیتا اور حکم دیتا. علماء فرماتے ہیں کہ قرآن مجید جدو یا ایوہ الذین آمنوا آ جائے تقریباً 86 مرتبہ اللہ نے قرآن مجید یا ایوہ الذین آمنوا فرمائے. علماء فرماتے ہیں کہ جدو یا ایوہ الذین آمنوا آ جائے تو تیار ہو جاؤ. یا کہ اللہ کسی نیکی دا حکم کرنے لگے تھے یا اللہ کسی برائی تو منع فرماؤں لگ گئے. حضرت امام حسن مجتبہ علیہ السلام رضی اللہ تعالیٰ عنہ جدو قرآن مجید دی تلاوت فرما دے سن تو جتھے یا ایوہ الذین آمنوا آندہ سی آپ اتھے قرآن مجید نو بند کر کے تو رون دے سن اور فرما دے سن لبیک اللہم لبیک، میرے مالک میں حاضرہ، تو میں نے پکاریا میں حاضرہ. حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ پچھلیاں قوماں جو اللہ نے پکاریا تو اللہ پچھلیاں قوماں فرماتا سی یا ایوہ المساکین، اے مسکینوں. تے پچھلیاں امتان دے نبیاں جو اللہ پکاردا سی تو اللہ فرماتا سی یا ایوہ الذین آمنوا. وہ حسین لقب جدنا اللہ نے پچھلیاں امتان دے نبیاں پکاریا، اس حسین لقب اللہ نے محمد دے نوکرانوں پکاریا. بنی اسرائیل نے پکاریا تے فرمایا یا بنی اسرائیل، اے اسرائیل دے بیٹو، یعنی حضرت یعقوب دا نام اسرائیل ہے. تو اللہ نے فرمایا یا ایوہ الذین آمنوا، سانو پکاریا تے فرمایا اے ایمان والو. انہوں نے فرمایا یا بنی اسرائیل اذکروا نعمتی التی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین. فرمایا بنی اسرائیل اے اولاد یعقوب، اللہ دیا نعمتاں یاد کرو جڑیاں اللہ نے تہاڈے تے کیتیاں تے تہانوں عالمین تے فضیلت عطا کیتی. انہوں نے فرمایا نعمتاں یاد کرو تے جدو ساڈی واری آئی تے فرمایا فذکرونی، تسی مینوں یاد کرو. عرض کیتی یا اللہ جے نعمت نو یاد کریے تے کی دیویں گا تے جے تینوں یاد کریے تے کی دیویں گا. فرمایا لئن شکرتم لأزیدنکم، فرمایا نعمت نو یاد کر، نعمت شکر کر، میں تینوں اور نعمت دے مانگا. بنی اسرائیل نے فرمایا میری نعمتاں یاد کرو. ساڑی واری آئی تے فرما فذکرونی، فرما تسی منو یاد کرو. تے یا اللہ جے تینوں یاد کریے فرما فذکرونی اذکرکم، تسی منو یاد کرو میں تو ہانو یاد کرنا ہوا. اللہ نے ایمان والے نو نبی کریم دے نوکرانوں بڑے حسین لقب دے نال قرآن اچ پکاریا اور یاد فرمایا. ارشاد فرمایا یا ایوہ الذین آمنوا، اے ایمان والو، اذا لقیتم فئتا فاثبتوا، جدو بھی تہاڈا مقابلہ کسی کفر دے لشکر نال ہو جائے، مد مقابل نال ہو جائے،
جنگ دا ماحول بن جائے تے اللہ فرماندا فثبتو، اللہ فرماندا ثابت قدم رہو۔ تاریخ اسلام پڑھ کے دیکھ لو، حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ سانو نبی دے گھر دے بچیاں نو نبی کریم دے مغازی، حضور دے غزوات، حضور دیاں جنگاں انج سبقاں پڑھان دے سن ساڑے گھر والے جی میں لوگ اپنے بچوں نو سبق دے کے قرآن پڑھان دے گا۔ وہ دی وجہ کی سی تاکہ ثابت قدم رہے، یعنی کہ صحابہ کے بعد رضوان اللہ علیہ مجمعین تے نبی دی آل دے گھر والے اپنے بچیانوں نبی پاک دے غزوات تے حضور دے مغازی تے حضور علیہ السلام دی جنگاں دا سبقاً یاد کران دے سن، روزانہ تھوڑا سبق دینا جی میں لوگ قرآن مجید دیاں آیتاں دا سبق پڑھان دے نے۔ اشارہ کو جس واسطے سی کہ فثبتو، تو سی ثابت قدم رہو۔ اللہ نے فرمایا جب تو سی ثابت قدم رہو گے تے وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا لَعَلَّكُمْ تُفْلِحُونَ، فرمایا پھر اللہ دا ذکر بھی کثرت نہ کریو۔ تسی انڈیا تے پاکستان دی جنگ دے دوران دیکھیا کہ پاکستان دی قوم چونکہ صاحب ایمان سننا ثابت قدم بھی رہے تے جیڑا بھی بم چلایا نعرہ تکبیر لگا کے چلایا، یعنی اللہ فرماتا ثابت قدم بھی رہو تے اللہ دا ذکر بھی کرو، کام کر لو تے اللہ فرماتا لعلکم تفلحون، فرما پھر تسی کامیاب ہو۔ آئیے آیت لے کے ذرا کربلا چلیے۔ ایمان والے بھی نے علماء فرماتے ہیں، ابن عباس نے فرمایا جتھے قرآن مجید چ یا ایھا الذین آمنو آ جائے، ایدہ پہلا مصداق صحابہ کے بار تے مولا علی المرتضیٰ نے، یعنی پہلا او دا مخاطب مولا علی تے صحابہ کے بعد رضوان اللہ علیہ مجمعین نے۔ تو کربلا دے میدان سے جنہ ڈیرے لگائے آل رسول نے، ایمان والے تے ہیں نہیں ہو بلکہ او تے آپ ایمان نے۔ تو اللہ نے فرمایا اذا لقیتم فئۃ فاثبتوا، ادھر 86 ادھر ہزاراں، پر واہ حسین تیری عظمت صدقے جاواں، انسان نہیں ویکھے، تعداد نہیں ویکھی، فاثبتوا ثابت قدم ہو گئے۔ اجازت ہوئے تے پہلے قرآن پڑھا تے پھر حضرت سخی سلطان باہو دا کلام پڑھا۔ میں سیالکوٹ جا کے تقریر کرنی ہے، میں نے انی سبحان اللہ دے دیو میرا اوتھے تک گزارا ہو جاوے۔ رات بھی شہزاد الحسن قصوری صاحب میرے نال سن لاہور تقریر کر کے، پھر میں رائیونڈ روڈ تو کر کے پھر میں لاہور دوسری نکر تے گیا اتھے کر کے صبح گھر پہنچا ہوں، تواڈی خدمت چ حاضرہ پھر واپس جانا ہے، پھر سویرے جمعہ، پھر رات 2 تقریراں، دن رات سفر در سفر در سفر ہے۔ یہ تواڈی سبحان اللہ میری تھکاوٹ اتارنی ہے، میں تانوں کربلا چھڑ کے آ جانا ہے۔ جڑا ہاتھ نہیں پہ چکدا نال دا بیلی چک کے جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ۔ ہر سال تسی انی سبحان اللہ کہندے ہو میرے کناں چ گونجدی رہندی ہے، میرا سال گزارا ہو جاندا ہے۔ اج بھی کہو تے میرا سال گزارا ہو جاوے۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے اس سال کربلا جاوے تے امام علی مقام تے مولا علی تے بغداد جاوے تے غوث پاک دی بارگاہ چ حاضری لے کے آ۔ ہن جڑا اس تو اچھا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے۔ ہن سنے سٹیج والے جڑا اس تو اچھا بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آوے۔ ہن جڑا اس تو اچھا بولے اج راتی سویں تے خواب وچ کملی والا آپ آوے۔ تے جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ امام حسین تے انہاں دے نانا جان دی زیارت عطا فرما۔ ماشاءاللہ ہن کام ایتھے رکھیا جی۔ اللہ نے ارشاد فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون۔ ایدہ ترجمہ حضرت پیر بہو نے جو فرمایا، فرماتے ہیں ثابت صدق
قدم گیرے تائیں رب لبھی وے لو دے بچ ذکر اللہ دا ہر دم پیا پڑھی وے ظاہر باطن ایانی مینو پیا سنی وے نام فقیر تناو دباہو یہ قبر جنا دیجیوے اللہ نے فرمایا فَاسْبُتُوا ثابت قدم ہو جاؤ تے سلطان باہو فرماتے ہیں ثابت صدق تے قدم اگیرے تائیوں رب لبیوے ہو فرماتے ہیں رب انہوں نے لب دائے جڑے ثابت صدق جڑے سچ دے اتے ثابت قدم ہو جاندے ہیں تے قدم اگیرے فرماتے ہیں پیچھے نہیں وہ قدم اگے بدھاندے نے آؤ اے آیت لے کے ہن میں تو انہوں کربلا لے چلا دو لشکر آمنے سامنے نے ادھر تعداد بھی زیادہ ہے گھوڑے تے تلواراں بھی زیادہ نے ادھر تعداد بھی ٹوٹل 86 ہے عورتاں سمیت تے ہتھیار بھی تھوڑے نے کیوں وہ جنگ کرن آئے سن جے اے جنگ کرن آؤں دے نا تو کون مقابلہ کر سکتا سے جنگ کرن جائیے تے 6 مہینے دے بچے نال نہیں لکے جائیے جنگ کرن جائیے تے پھر پردہ دار بیبیاں نال نہیں لکے جائی دیا پتہ لگیا یہ جنگ کرن گئے ہی نہیں سن انہاں تے جنگ مسلط کیتی گئی ایتے کسے اور کام جا رہے سن رب دے راہ تے جا رہے سن ہجرت اللہ دی راہ تے کر کے جا رہے سن پر او جنگ کرن آئے او تیاری کر کے آئے سن پر واہ حسین تیرے حوصلے تو صدقے جاواں آکھا جے جنگ مسلط ہو ہی گئی ہے اسی جنگ چاندے نہیں پر جے مسلط ہو ہی گئی ہے تے اسی یوم جنہ بدر دے میدان بدر دے میدان 70 کافران دے سردار مارے گئے تے 70 قیدی ہوئے وہ جڑے 70 مارے گئے سن انہوں جو 35 کلے مولا علی نے مارے سن سننی ماں دا پتر بولے سبحان اللہ کربلا چا ڈیرے لگے تے دسیا سی ہوا کہ 17 بھی چکلے 35 مولا علی نہیں مارے سن تو ایسے ثابت قدم رہے کہ آج 14 صدیاں گزر گئی ہیں کائنات آج بھی حسین دی استقامت سلام پیش کر دیئے میری ملت نوجوانوں یزید جدوں تخت نشین ہویا کہ انہیں گورنر مدینہ نو آکھیا کہ امام حسین کو لو میری بیعت لے ورنہ انہاں دا سر قلم کر کے تھے ملک شام بھیج دے امام علی مقام نے حکمت عملی دے تحت مدینہ چھوڑ دے تاکہ کدھر یزید میری وجہ تو مدینہ حملہ نہ کر دے تو آپ نے فرمایا کہ میرے تو قبل حضرت عثمان غنی شہید ہو گئے پر آپ نے مدینہ چ خون ریزی نہیں ہون دیتی تو میں علی دا پترہ نبی دا دوتنا میں کی میں مدینہ خون ریزی ہون دے میں مدینہ چھڑ کے ٹر جانا آپ نے حاج دا احرام بنیا تے مکہ وال ٹر پہ کیونکہ حاجی مکہ وال جا رہے سن مکہ المکرمہ جدو پہنچے ساری کوفے والے نے امام حسین نو خط لکھنا شروع کر دیتے کہ اے امام علی مقام تسی علی دے پتر ہو خلیفۃ الرسول دے بیٹے ہو تے خلافت توڑا حق بند ہے اسی یزید نو اپنا خلیفہ نہیں من دے تسی کوفے آؤ اسی توڑے ہاتھ بیعت کرانگے پہلے اساں توڑے باپ مولا علی دے ہاتھ بیعت کی تھی ہن تسی آؤ اسی توڑے ہاتھ بیعت کر کے تو انو خلیفۃ الرسول بناواں گے مننا گے اساں یزید نو اپنا خلیفہ تسلیم نہیں کرنا ہزارہ خط امام علی مقام نو مکہ چ ملے امام علی مقام نے ارادہ کر لیا کہ میں مکہ چھوڑ کے کوفے چلے جاواں
پر جڑے مکے دے صحابہ کے بار سن انہاں عرض کی لجپال اساں کوفے والے نو ویکھے آئے یہ او کوفی نے کہ جنہاں دے بارے مولا علی نے فرمایا کوفی لا یوفی. مولا علی نے فرمایا سی کوفے والے کدے وفا نہیں کر دے, کدے کوفے والے وفا نہیں کر دے. عرض کی لجپال تسی مکہ چھوڑ کے کوفے نہ جاؤ, نہ کوفے والے کدے کسے نال وفا نہیں کیتی, اے بے وفا لوگ نے. امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ پھر فیصلہ کرو کہ آپ میں مشورہ دیو کہ میں کی کرنا چاہیے. صحابہ جڑے مکے والے سنو نہ عرض کی لجپال پھر مشورہ اے وے کہ آپ نہ جاؤ, اپنا کوئی سفیر بھیجو, نمائندہ بھیجو جڑا کوفے جا کے تہاڈی نمائندگی کرے, اتھے دے حالات ویکھے, اگر حالات سازگار نے تو تسی مکہ چھوڑ کے تو تسی کوفہ تشریف لے جاؤ, کیونکہ یزید کوفے تے حملہ تے کر سکتا پر مکے تے حملہ کرن دی جرت نہیں کر سکتا. یہ وکھری گل ہے کہ انہیں بعد کعبے تے بھی حملہ کر دیتا. امام علی مقام نو مشورہ پسند آیا تے آپ نے اپنے چچا دے بیٹے حضرت مسلم بن عقیل, مولا علی دے چھوٹے بھائی حضرت عقیل دے بیٹے حضرت امام مسلم, انہاں دا انتخاب کیتا کہ میرے سفیر بن کے, اے میرے نمائندہ بن کے کوفہ جا بن گئے. حضرت عباس علمدار دی جڑی سگی بہن سن, انہاں دی شادی بھی حضرت امام مسلم بن عقیل نال ہوئی سی, یعنی کہ بہنوئی بھی لگ دے سن, چچا زاد بھی سن. حضرت امام مسلم بن عقیل دا انتخاب کیتا گیا تے ذرا توجہ کرو. حسین علی مقام میرے امام چاندے تے کسے صحابی نو بھی بھیج سکتے سن, پر صحابی نو نہیں بھیجیا, اپنے گھر دے فرد نو بھیجیا تاکہ قیامت تک کوئی نبی دے صحابہ تے لان تان نہ کرے. این آنکھے کہ امام حسین نو صحابیاں نے کوفے بلوایا نہیں, اپنا بھائی بھیجیا. اے بھی امام علی مقام دی فراست, انہاں دی سمجھداری, انہاں دی فراست مومنانہ سی کہ آپ نے انتخاب حضرت امام مسلم بن عقیل دا کیتا. گرامی قدر حضرات, امام مسلم بن عقیل جدو ٹرن لگے نا تے آپ دے دو چھوٹے چھوٹے بچے, ایک دی عمر 8 سال تے ایک دی 10 سال, ایک دا نام ابراہیم تے ایک دا نام محمد. بچیاں نے ضد کی تھی کہ بابا اساں بھی تواڈے نال کوفے جانا ہے, ساڈے کول تواڈے باج نہیں رہا جانا. گرامی قدر حضرات, حضرت امام مسلم بن عقیل نے اپنے دونوں بیٹے بھی نال لے کہ چلو سفر چ نال لے چلا. 8 تے 10 سال دی عمر دے ابراہیم تے محمد نو نال لیا تے آپ کوفے وال ٹرے. اجے مکے تو تھوڑی دور باہر گئے تے آپ نے دیکھا کہ ایک انسان, ایک شخص ہرن پہ ذبح کر دے. آپ پلٹ کے پھر مکے واپس آ گئے. امام علی مقام نے پوچھا کہ بھائی جان کیوں واپس آئے؟ آپ نے فرمایا کہ میں رستے دے اندر ایک بندے نو ہرن ذبح کردہ ویکھے آئے تے میں نو لگ دے کہ افعال اچھی نہیں, سفر دے آغاز چی میں خون ویکھ لے آئے, تو میرا خیال ہے کہ اندر کہ میں نو نہیں جانا چاہیے, اس واسطے میں پلٹ آیا. امام علی مقام نے فرمایا کیا تسی جان دین تو ڈر دے ہو؟ امام مسلم بن عقیل نے عرض کی تھی تواڈے چ بھی ہاشمی خون ہے, میرے چ بھی ہاشمی خون ہے, تے موت کو اسی ہاشمی ڈر دے نہیں ہاں. تے جے حکم ہوئے تے لجپال میں چلا جانا. فرما حکم ہے کہ جاؤ, قادر دے ہاتھ ڈور اساڑی باہو, او جیوں رکھے تیوں رہیے ہو. اکھر رضا اے یہ کہ جانا چاہیے دے. امام مسلم بن عقیل اپنے پترانوں نال لیا تے ہن مکے تو روانہ ہو گئے کوفے والے. اجازت ہوئے تے رنگ پیش کرا. میں نو مالی صاحب کہہ رہے سن کہ جنج ہر سال تاریخی خطاب کر کے جاندے ہو, تاریخی کر کے جایا جے. تے میں آکھیا سی الحمدللہ کریم دے جوڑن دے صدقہ 25 سال جننے کیتے نے سارے تاریخی کیتے نے, رسول کریم دے جوڑیاں دے صدقے تے سائیاں دی مہربانی نال الحمدللہ اللہ ذالک. کیونکہ میں تقریر عبادت سمجھ کے کرنا الحمدللہ. میں نو پاویں 5 گولیاں کھا کے بہنا پہندے, پر میں الحمدللہ عبادت سمجھ کے کرنا الحمدللہ. آکھو سبحان اللہ تو انہوں لے چلیں بھائیو سو بڑے.
عرفان دے سلطان نے رشاد فرمایا کوفی لا یوفی کوفے والے کدے وفا نہیں کرتے تے آپ نے کہ یاری دا معیار مقرر کیتا فرما دے نال کو سنگی اس سنگ نہ کریے کل نو لاج نہ لائے تم کدی تربوز میں پھین دیں پامیں توڑ مکیل جائے کاما دے پتر کدے ہنس میں پھین دیں پامیں موتیاں چوگے چگائے کھارے کھو کدے مٹھے نہیں تھین دے باہو پامیں سامنا کھنڈ پائے پیرے باہو فرماند نے نال کو سنگی سنگ نہ کریے تے کل نو لاج نہ لائیے ہو شاہ جی قبلہ جیڑا کل ہے نا علماء فرماند نے انسان دیاں اگلیاں تے پچھلیاں سات پشتہ نو کل کیا جاندہ ہے پیرے باہو فرماند نے کسے بیڑے نہ یاری نہ لاوینے تے کل نو لاج لگ جائے گی تے آپ فرماند نے کامان دے پتر کدے ہنس نہیں تھیندے پامیں موتیاں چوگ جگائیے ہو تو ساں ویکھیا کئیاں لوگاں نو ساری زندگی بھی احسان کری جاؤ او آخر تے آکے پھر بھی ڈنگ مار دینے او دگا کر دینے کیوں اس واسطے کہ کاما دے پتر کدے ہنس نے ٹھیندے پامیں موتیاں چوگ چگائیے ہو تے کھارے کھو مٹھے نہیں ہوندے باہو پامیں 100 منا کھنڈ پائیے بے وفا نال جنی مرضی وفا کرو جے او دی فطرت گندی ہے مکھی ہے نا مکھی بڑا گندہ جانور ہے انسان دا سارا وجود چھڑ کے اتھے بیٹھ دی جتھے زخم ہوئے جتھے پھوڑا ہوئے انجی جیڑا مکھی دی صفت والا گندہ انسان ہوئے نا وہ انسان دیا ساریاں اچھائیاں چھوڑ کے وہ دی ایک برائی وال دھیان کر دے یہ مکھی دی گندی صفت ہے کچھ لوگ بھی اس صفت دے ہوندے نے کوفی ایسا ہی لوگ سن انہا مولا علی نے شہید کر دیتا امام حسن نے شہید کر دیتا ہونے امام حسین دی باری آگئی میری ملت نوجوانوں آپ نے امام مسلم بن عقیل نو جدو بھیجیا نا نوجوانوں امام مسلم بن عقیل جڑے ویلے کوفہ دی اندر آئے کوفے والوں خبر ہوگی امام حسین دے چھوٹے بھائی آرے انہوں نے آپ دا استقبال کیتا پورے کوفے والوں نے باہر آکے امام مسلم بن عقیل دے نعرے بھی لگائے امام حسین زندہ باد دے نعرے بھی لگائے انہاں کیا ساڑے مرشد دے چھوٹے بھائی آئے نے آپ دے قدمہ دے تھلے اپنی تلیاں بھی بچھائیاں امام مسلم بن عقیل نے دیکھیا سارے لوگ میری خدمت پہ کر دینے انہاں میں نبی دی آل سمجھ کے انہاں میں نوے علی دا پتر سمجھ کے نبی دی علی دی آل سمجھ کے پیار کیتا امام حسین دا ویر سمجھ کے پیار کیتا نوجوان رات نو امام علی مقام دے ویر امام مسلم بن عقیل کیڑے ویلے مسجد کوفہ دے اندر آئے او مسجد جتھے مولا علی مصلی تے بیٹھ دے رہے جتھے مولا علی مصلی تے خطبات دے رہے امام مسلم بن عقیل نے مسجد دے اندر آ کے فرمایا آؤ میرے ہتھاں تے امام حسین دی بیعت کرو کون ہے جڑا امام حسین نو اپنا خلیفہ منے گا نوجوانوں پہلے دن 40,000 کوفیاں نے امام مسلم بن عقیل دے ہتھاں تے امام حسین دی خلافت دی بیعت کر لئی رات نو بیٹھ کے امام مسلم بن عقیل نے امام حسین خط لکھے عرض کی دلا جپالا کوفے آ جاؤ بڑے حالات سازگار نے عرض کی دلا جپالا
40,000 لوگوں نے ایک دن جو میری بیعت کر لی ہے. نوجوان ادھر خط مکے پہنچ گیا, ادھر حاجی حج کرنا مکے آ رہے. 2 ذوالحجہ دا دیہڑا لوگی حج کرنے آ رہے ہیں. تے امام حسین کعبہ چھڑ کے آپ حج چھاڑ کے آپ مکہ چھوڑ کے کوفے وال جا رہے. لوگوں نے عرض کی تھی لج پا جاؤ, لوگ تے کعبہ ویکھنے آندے, تینوں ویکھنے آندے ہیں, تو تینوں ویکھنے لگے جا رہے ہیں. آپ نے فرمایا میں اس واسطے جا رہا ہوں قیامت نو کوفی میرے نانے نو نہ کہن کدرے میں انہاں دے سامنے جواب دینا ہو جاواں, کدرے آکھنے نہ کملی والے اسی تیرے پترے نو پکار دے رہے, تیرا پترا ساڈی مشکل کشائی واسطے نہیں آیا, اسی یزید نو خلیفہ نہیں سامان دے, پر کملی والے تیرا پترا آیا نہیں. فرمایا میں اتمام حجت دے واسطے جا رہا ہوں. ادھر امام مسلم بن عقیل کوفے پہنچ گئے, ادھر یزید نو ملک شام پیغام پہنچ گیا کہ کوفے دے اندر بغاوتیں ہو گئی, تیری کوفے دے حکومت ختم ہو رہی. نوجوانوں یزید نے بصرہ دے گورنر عبیداللہ ابن زیاد نو خط لکھیا, کہنے لگا جلدی کر کوفے پہنچ جا, اتھوں دا جڑا گورنر انہوں مزول کر دیں, ادھی جگہ جا کے کوفے دا گورنر بن جاؤ. جڑا جڑا امام حسین دی بیعت کرے ادا سر اتار کے ملک شام بھیج دے. ادھروں عبیداللہ ابن زیاد ظالم انسان بصرہ تو کوفے والے آ رہے ہوں. ادھر امام مسلم بن عقیل نے فرمایا کوفے والے میں خط لکھ دیتے ہیں امام حسین مکے تو کوفے والے آ رہے. ان کوفے والے باہر کھڑے آئے کہ امام حسین دا انتظار کر رہے. نوجوانوں امام حسین دا قافلہ پیچھے رہ گیا, عبیداللہ ابن زیاد پہلے آ گیا. انہیں ظالم نے عربی لباس پہنے آؤ, اپنے چہرے تے نقاب اوڑے آؤ, جڑ ویلے اپنا لشکر لے کہ او کوفے پہنچے آؤ. امام مسلم بن عقیل کوفیاں دے نال کوفے دے باہر امام حسین دا انتظار دے کر دے. آپ سمجھے امام حسین آگے نے, کوفے والے نعرے لگانے شروع کر دیتے ہیں. عبیداللہ ابن زیاد نو امام حسین سمجھ کے لوگ تعظیم پہ کر دینے, پر امام مسلم بن عقیل فرماتے ہیں میں خیال آیا کہ امام حسین آتے ہیں انہاں نقاب کر کے نہیں سیانا, کہ امام حسین آتے انہاں دے نال عباس علمدار نے بھی آنا سی, انہاں دے نال شہزادے اکبر نے بھی آنا سی, انہاں دے نال امام قاسم نے بھی آنا سی, انہاں دے نال پردادار گھر دیاں بیبیاں بھی آنا سی. حضرت امام مسلم بن عقیل نے بیٹھے آؤ, او ابن زیاد ظالم مسجد وال نہیں آیا, او دارالامارات وال گیا. آپ سمجھ گئے کہ امام حسین آ گئے انہاں مسجد والے آنا سی. ایک کون جڑا گورنر ہاؤس والے جا رہے آؤ, گورنر ہاؤس دی چھت پہ جا کے ابن زیاد نے اپنا نقاب اتارے آؤ, انہیں اعلان کروا دیتا. سارے کوفی جمع ہو گئے, کہنے لگا میں ابن زیاد ہوں, اے یزید دا خط بکھایا. کہنے لگا میں تواڈے کوفے دا نواں گورنر بن کے آیا ہوں. کہنے لگا پہلا اعلان ہے جدے گھر وچ مسلم بن عقیل مل گئے او دا گھر مسمار کر دیواں گا, او دے بچے یتیم کر دیواں گا, او دا خاندان مکا دیواں گا. نوجوان امام مسلم بن عقیل نے دیکھیا تے ڈاڈا ویلا آ گیا. نوجوان سارے کوفی آپ لاؤ ساتھ چھڑ کے چلے گئے. امام مسلم بن عقیل مصلی تے کھلے, نماز دا ویلا آیا, مڑ کے بیٹھیا. ساری مسجدیاں صفاتے کی طرح نمازیاں دے نال بھریاں نے. اچانک پیغام آیا جنہیں مسلم دے پیچھے نماز پڑھی انہوں قتل کر دیتا جائے گا. میرے امام مسلم بن عقیل نے سلام پھیر کے مڑ کے دیکھیا, سارے نمازی دوڑ گئے, صرف آپ دے 2 بچے پیچھے بیٹھے نے. آپ نو خیال آیا اے نیچاں دی اشنائی بولو اے پھل کسے نے پایا کہ کرتے انگور چڑھایا تے ہر گچھا
زخما امام مسلم بن عقیل خیال آیا ایک کوفی تے واقعی بے وفا نکلے میاں صاحب فرماتے نے نیچاں دی اشنائی کھولوں پھل کسے نہیں پایا ککر تے انگور چڑھایا ہر گچھا زخمایا او ککر دے ہوتے انگور دے بیل چڑھا دئیے تے ککر دے کنڈے ہر انگور دے گچھے نو زخمی کر دے دینے انجی بھیڑے بندے نال یاری لا لئیے تے او بھی بندہ انجی زخمی کر دے نوجوانوں امام مسلم بن عقیل سمجھ گئے کہ کوفی بے وفا ہو گئے ڈر گئے ابن زیاد ظالم نے کوفے چ اعلان کر دیتا جدے گھر جو مسلم بن عقیل ملے او دے بچے ملے تے او دا گھر بھی تباہ کر دے مانگا او دی نسل تباہ کر دے مانگا او دے بچے یتیم تے بیوی بیوہ کر دے مانگا امام مسلم بن عقیل ہون جدو نماز پڑھ کے کوفے دی گلی چ نکلے نا توجہ ہے اے توڑا نال میں تاریخ دے معاملات بھی درست کراں جڑے ساڑھے نوجوان صرف واقع کربلا دا واقعہ سمجھ کے سن دینا او تاریخی حقائق نہیں سمجھ دے جنہاں نے اے پتہ ہے کہ بس گڈی دے ہوتے تے ٹریکٹر دے ہوتے میں کوئی امام حسین دا نوحہ لگا کے تے میں سن لینا تے سمجھو میری کربلا والے نال محبت پوری ہو گئی اس طرح نہیں تینو جاننا پوے گا کہ کربلا کی ہے تے امام حسین کربلا کیوں گئے کیویں گئے وجہ کی سی تاکہ کوئی بد عقیدہ تو اڈے عقیدے دے اتے حملہ نہ کر سکے مت کوئی توانو کسی ایک محبت دے پردے وچ دوسری محبت دا باغی نہ بنا دے وے تو لہذا اپنی نال تاریخ بھی یاد کرو درست کرو تے نال واقعہ بھی سنی جاؤ امام مسلم بن عقیل اپنے پترانوں لے آتے مسجد کوفہ چو نکلے تے گلیاں وچ گئے جڑا وکھے نا دروازہ بند کر لے دروازہ بند کر لے شکر دوپہر گرمی دے دن مسافری پردیس ہے بچے نال نے پیاس لگی ہے بھوک لگی ہے اوہی سن جنہ راتی 40,000 بندیاں بیعت کی تھی اور میں نے سچی دسیو پڑھے لکھے بیٹھے ہو اس دنیا نے یہ علی ورگے بندے نو شہید کر دیتا ہے اس دنیا نے جنہیں حسن ورگے بندے نو زہر دے کے شہید کیتا یہ دنیا جنہیں حسین ورگے علی مرتبت نو نیزے دی نوک تو چڑھا دیتا یہ دنیا جنہیں 12 امامہ نو شہید کیتا اے او دنیا جنہیں ابو بکر صدیق نو زہر دیتا محمد عربی نو زہر دیتا اور جنہیں عمر فاروق ورگا شہید کیتا جنہیں عثمان شہید کیتا جنہیں علی شہید کیتا ایک رفتار دے نال سنائی جاواں تے بے شمار سارے دلائل ہیں تے جے ایڈے وڈے لوگاں نال اے دنیا بے وفائی کر گئی تے میں تے تو کدے بیچارے ہیں اسی یہ مان کریے کہ ساڑھے نال نہیں ہے جو نا اسی یہ مان کریے کہ ساڑھے نال سارے وفادار ہو آگے یاد رکھیو اس دنیا کدے کسی نال وفا نہیں کیتی بڑے بڑے دعویٰ کر کے دنیا تو ٹر گئے کہ دنیا وفادار نہیں ہے امام مسلم بن عقیل نے دیکھا کہ راتی تے بیعت پہ کر دے سن تے ہون دروازے بند کر دے آپ پترانوں لے کے نہ تے دوپہر تو لے کے شام تک سارا دن گلی جو پھر دے رہے کوئی دروازہ ہی نہیں کھول دا نوجوان امام مسلم بن عقیل ایک دروازے دے قریب تو گزرے شام دا ویلا حضرت امام مسلم بن عقیل نے ایک دروازہ کھڑکایا ایک وڈیرا جہا بابا باہر نکلے او بابا کون جہاں نام قاضی شرح ہے حضرت امام علی مقام دے ویر نے فرمایا قاضی صاحب اج مینوں رات اپنے ویڑے رکھ لو فرمایا میں مسافر بھی آؤ میں کعبے دا حاجی بھی آؤ میں علی دا لالا علی دے خاندان دا خونا اج دی رات میں مسافر نو اپنے ویڑے رکھ لو حضرت قاضی شرح رحمت اللہ علیہ نوجوان تابعین دے وچوں نے
جنہاں نے مولا علی دے نال بھی ویلا گزارے آؤ انہاں دیاں کجے تھرو آ گئے اے او مسلم بن عقیل جنہاں نو کوفیہ نے خط لے کے بلایا حضرت قاضی شرح نے ہاتھ جوڑ لے عرض کی تھی لاجپالا جا میرے پرونے بن جاؤ فرما چھپا کے رکھے آجیں کدرے عبداللہ ابن زیاد تو اڈا گھرنا برباد کر دے میں حضرت قاضی شرح نے امام مسلم بن عقیل آپ دے بچیاں نو اپنے کمرے چلے گئے ساری رات مسلم بن عقیل دے قدم دبائے آپ دے بچیاں دے قدم دبان دے رہے نوجوان امام مسلم بن عقیل نے قاضی شرح دے نال مشورہ کیتا فرمایا جے میں تو آدھے گھر دے آؤں انہا ظالمہ تو آدھا گھر برباد کر دینا ہے فرمایا میرے بچے نو رکھ لو میں ہولے ہولے مکے پہنچ جاؤں گا جے میں نہ پہنچے تو شہید ہو گیا میرے بچے نے یتیم سمجھ کے پیار کرے آجے انہا نو مدینہ یا مکے بھیج دے آجے حضرت قاضی شرح رون لگ پہ امام مسلم بن عقیل رات دے اندھیرے قاضی شرح دے گھروں نکلے نوجوانوں کوفے دیاں گلیاں آنے علی دلال نوجوانوں کوفے دیاں گلیاں دے اندر رات امام مسلم بن عقیل پھر دینے کوئی حال پچھن والا بھی نہیں کوئی کھانا کھلان والا بھی نہیں کوئی پانی پھلان والا بھی نہیں حضرت امام مسلم بن عقیل کوفے دیاں گلیاں دے پھر دے ایک مائی نے کھڑکی کھولی آواز دے کے کہنے لگی ابھی رات ویلے گلیاں دے پھرنے والے کون ہیں امام مسلم بن عقیل نے فرمایا یا ماں میں پردیسی آؤں میں بخد پہ آساؤں آج بھی رات کسے دے گھر گزارنا چاہنا ہوں مائی نے دروازہ کھلے آؤ عرض کر دیئے جے مسافروں آج میرے گھر آ جاؤ آج میرے گھر نو عرش بنا جاؤ تیرے بہو نے فرمایا آپ فرماد نے چڑھوے چنا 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 چڑھوے چنا کریں روشنائی تیرا ذکر کریں دے تارے گلیاں دے بچ پھرن نمانے اے لالا دے بنجارے او شالا مسافر کوئی نکھی ہوئے ککھ جنا تھی بارے او تاڑی مار اڑا نہ باہو اسی آپ اڈن آرے فرمادن انشاءاللہ انشاءاللہ کوئی پردیس نہ تھی وے ککھ جنا تھی بھارے ہو میری ملت دے نوجوانوں گلیاں دے وچ پھرن نمانے لالان دے بنجارے وہ ہیرے ویچن والے آج گلیاں چلو لگے لالان دے بنجارے امام مسلم بن عقیل نے مائی کیا لگی تُسی میرے پرونے پر جو مائی دا نام کتابہ چ لکھیا توعا مائی جدو گھر لے گئی نہ تھی انہیں پہچانے آنا تھی امام مسلم بن عقیل نے کہنے لگی حضور اپنا تعارف تو کرو گا فرما کوفے والیوں میں اویاں جنہوں نے خط لکھ کے آپ بلایا جائے مائی رون لگ پئی کہ حضور تسی امام مسلم بن عقیل فرما جی مائی نے جلدی جلدی بستر بچھایا پانی گرم کیتا پاؤں دھوئے تے عرض کیتی میں تو ہڈے خاندان دی ہی نوکرانی ہیں حضور میرے گھر آج آرام فرماؤ کھانا بنایا
مائی دا پتر جدو کہ امام مسلم بن عقیل تے میرے گھر بیٹھے نے، وہ جنتی ماں دا دوزخی پتر دوڑ کے جا کے انہیں جاسوسی کی تھی عبیداللہ ابن زیاد دے دربار چو پیغام پہنچایا کہ جڑے مسلم بن عقیل نو پہ ڈھونڈ دیو وہ مسلم بن عقیل تے ساڑھے گھر ہے، دنیا دے انعام دے لالچ، دنیا دی دولت دے لالچ انہیں دوزخ کما لئی۔ اچانک دی فوج آگئی جو انہیں آکے نہ تے مائی دے گھر دا محاصرہ کر لیا۔ امام مسلم بن عقیل نو خبر ہوگی تے آپ نے محسوس کر لیا کہ انہاں میں نو گرفتار کر لینا ہے تے کدھر میری وجہ تو مائی بھی نہ قربان ہو جائے تے دا گھر بھی مسمار نہ ہو جائے۔ آپ تلوار پکڑی تے جلدی جلدی گھر تو باہر نکلے، بکھا بھی ہوئے پیاسا بھی ہوئے، شیر بڑھا بھی ہوئے تے شیر ہی ہوندہ ہے، شیر ہی ہوندہ ہے۔ انہیں دن دی پوکھ تے پیاس تے تھکاوٹ تے راتاں دا جگراتا پر امام مسلم بن عقیل تلوار لگے باہر آئے۔ میں کتابہ دے اندر پڑھیا کہ 60 یزیدی مارے، اجے بھی سبحان اللہ نہیں کہنے، ایک نے 60 مارے، سارے فوجی پچھے پچھے ہو گئے کہ ایدنا کلیا مقابلہ نہیں کیتا جا سکتا۔ آخر انہاں ظالمہ نے دور تو تیر مار کے تے پتھر مار کے نہ تے آپ نو بے ہوش کر دیتا۔ پیاس دی وجہ تو آپ جدو بے ہوش ہوئے نہ تے آپ نو پکڑ کے تے بند کے تے عبیداللہ ابن زیاد گورنر ہاؤس وچ لے گئے۔ ابن زیاد دے سامنے جدو حضرت امام مسلم بن عقیل پہنچے نہ تے ابن زیاد نے اکھیا کہ یا تے یزید دی بیعت کرو یا پھر شہادت لی تیار ہو جاؤ۔ امام مسلم بن عقیل نے فرمایا شرط کیے، کہنے لگا شرط ایوے یا یزید دی بیعت تے یا شہادت۔ آپ نے فرمایا سوال ایوے نا تے ای گل تے تسا ساڑھے کل مدینے بھی پوچھی سی، فرمایا جے سوال مدینے والا ہی ہے نا تے جواب بھی مدینے والا ہی ہے، فرمایا جواب بھی مدینے والا ہی ہے۔ طاقت ہوندے زور نہیں لایا تے بیٹھے من رضائیں، دنیا اتو پیاسا ہی ٹر گئے دین دنوی دے سائیں۔ پیاس دی حالت ابن زیاد نے اکھیا کہ انہوں محل دی چھاتے لے جاؤ تے گورنر ہاؤس دی چھاتے انہوں دھکا مار دیو تے سر قلم کر دیو۔ امام مسلم بن عقیل نو محسوس ہو گیا کہ ہن شہادت دا ویلا قریب آ گیا۔ آپ نے فرمایا ظالمت دشمن نو بیماری ہے نا تے دنیا دا قانون ہے کہ وہ دی آخری خواہش پوچھ لے جیے۔ فرمایا ظالموں شہید تے کاری دین لگے ہو تے میری آخری خواہش تے پوچھ لو۔ ابن زیاد ظالم نے آکھیا جڑی آخری خواہش بیان کرو۔ امام مسلم بن عقیل نے فرمایا میری 4 وصیتاں نے، کہنے لگے اپنی وصیت بیان کرو۔ امام مسلم بن عقیل نے فرمایا میری پہلی وصیت ہے، فرمایا میرا چند خوفیاں دے کل قرضہ ہے، فرمایا مانا دا قرضہ دینا ہے، فرمایا جدوں میں شہید ہو جاواں میرا گھوڑا تے تلوار بیچ کے میرا قرضہ اتار دے آج، کیونکہ قرضہ تے شہید نو بھی معاف نہیں۔ فرمایا پہلی وصیت ہے میرا قرضہ ادا کر دے آج۔ فرمایا دوسری وصیت ہے جدوں میری لاش ہو جائے، جدوں میں دنیا تو ٹر جاواں شہید ہو جاواں، فرمایا میرا سلام پھر کلمہ کر دیتا جائے۔ فرمایا ظالموں میں ہاشمی ہوں، میری لاش دی بے حرمتی نہ کرے آج۔ او جڑا رستہ مدینے وال جاندا ہے اس راہ تے میری قبر بنا دے آج۔ تیسری وصیت دا ویلا آیا، فرمایا میری تیسری وصیت ہے امام حسین نو میں خط لکھا بیٹھا ہوں، او مکے چ ٹر پے ہون گے۔ فرمایا میرے خط دے جواب دے اندر ایک خط کوئی امام حسین نو لکھ دے آج کہ لاجے بالا کوفے نہ آیا آج، کوفی بے وفا ہو گئے۔ فرمایا میری چوتھی وصیت ہے میرے 2 چھوٹے چھوٹے بچے نے، فرمایا ظالمائیں انہاں نو ماری نا، انہاں دی ماں کول کوئی نہیں، فرمایا انہاں دا باپ ہی ٹر چلیا ہے،
فرمایا میرے بعد میرے یتیماں نوں ماری نہ فرمایا جے خود نہ کر سکیں او راہ جڑا مدینے ول جاندا ہے یا تے انہاں نوں راہ تے پا دیویں یا جڑا راہ مکے ول جاندا ہے اس راہ تے انہاں نوں ٹور دیویں آپے ڈگدے ٹہندے مکے یا مدینے پہنچ جان گے نوجوان امام مسلم نے جڑے ویلے اپنی وصیتاں کر لئیاں ظالم آپ نوں لے کے چھت تے آ گئے او ظالم دجال او ظالم جلاد جڑے ویلے تلوار دا وار کرن لگا او دا ہاتھ خشک ہو گیا انہوں فالج ہو گیا ابن زیاد کہن لگا ماردا نہیں کہن لگا کہ میں مارا جدوں تلوار چکنا سامنے کملی والے آ جاندے میرے آقا فرماتے نے ظالمہ ماری نہ نوجوانوں ایک ظالم نے قریب آ کے تلوار دا وار کر کے حضرت امام مسلم بن عقیل دا سر آپ دے تنے ایک دستے دونوں جدا کیتا میاں صاحب فرماتے نے جان منگے تے دیر نہ کری اگے یار سجن دے اے عاشق دے شہید محمد اے نہیں محتاج کفن دے جان منگے تے دیر نہ کریے امام مسلم بن عقیل جدو شہید ہوئے نا توجہ ہے سارے کوفے چ خبر پھیل گئی کہ امام مسلم بن عقیل شہید کر دیتا گیا لانتیاں نے آپ دی لاش مبارک نو کوفے دے چوک چ لٹکا دیتا ادھر لاش کوفے دے چوک چ لٹک رہی ادھر امام حسین 2 ذوالحج نو یا 3 ذوالحج نو مکے تو کوفے وال ٹر پے حاجی حج کرن مکے آ رہے تے امام حسین جنہیں 25 حج پیدل مدینہ تو مکے کیتے سکے اور تسی عمرے دے ٹکٹ دیں دے ہو امام حسین لوگانوں حج دے واسطے سواریاں دیں دے سن تے فرمان دے سن او جڑا آپ لوگانوں حج کران والا احرام بنیا حج دا پر آپ نے اسے احرام نو عمرے دا احرام بنایا عمرہ کیتا حج دی جگہ تے حج دے دن تے یعنی کہ 8 دن رہ گئے سن حج نو یا 7 تے آپ مکہ چھڑ کے کوفے وال ٹر پے رستے چنا عرب دا ایک بڑا مشہور شاعر جدا نام ہے فرزدق بعض نے لکھا فرزوق فرزدق نبی پاک دی آل دا بڑا نوکر سی حضور امام علی مقام دی شان ہے چنا انہیں بڑی منقبت لکھی امام زین العابدین دیاں شانہ لکھیاں او فرزدق امام علی مقام نو رستے چ ملیا تے امام حسین نے فرمایا فرزدق کدھروں آ رہے ہیں اور رو پیا تے سینے لا کے کہنے لگا میں کوفے وچوں آیا توجہ میرے والے آپ نے فرمایا فرزدق کوفے کی ویکھ کے آیا انہیں عرض کی تھی لاجہ پالا میں کوفے دے بازار چ تیرے ویر دے لاش لٹک دی ویکھ کے آیا قاری صاحب کے بلا میرے امام نے اتھے ریت تے سجدہ کیتا تے فرماندے نے سبحان ربی العالی تسی نہیں بولے او مافلے جو سبحان اللہ کہنا سوکھا ہے تے ویر دی موت دی خبر سن کے سبحان اللہ کہنا حسین دے قوم ہے انہیں آکھا اللہ جب پالا میں کیا ہے میں کوفے دے اندر تیرے بھائی دی لاش کوفے دے بازار چل لٹکدا ویکھ کے آیا تے تسی سجدہ شکر پہ کر دے ہو امام حسین نے اٹھ کے فرزدق نو شاعر نو سینے لایا فرمایا میں شکر کیتا رب دا لوگاں نے میرے بھائی دا سر لٹکدا ویکھیا ہے ظالمہ دے سامنے جھکدا نہیں ویکھیا میرے ویر دا سر لٹکدا ویکھیا ہے کسے جھکدا نہیں ویکھیا انہیں عرض کی تھی لجپال کوفے نہ جایا جے بے وفائی ہو گئی جے بغاوت ہو گئی جے آپ نے فرمایا ویر دا خط آیا سی کوفے آ جاؤ
فرمایا ہون تے میں سفر شروع کر دیتا، ہون میں پلٹ کے واپس نہیں جانا، میں علی دا پتر ہاں۔ فرمایا جو ہوئے گی ویکھی جاوے گی، پر میں ایک بار کوفے ضرور جاواں گا۔ ادھر امام حسین ٹر پہ، ادھر امام مسلم بن عقیل کوفے شہید ہو گئے، لاش مبارک چوک دے وچ لٹکا دیتی گئی۔ قاضی شریح رندے گھر آئے تھے، نکے نکے بچے امام مسلم بن عقیل دے آرام کر رہے۔ قاضی شریح خبر سن کے آئے کہ امام مسلم شہید ہو گئے، دونوں پتران دے متھے چومے۔ اچانک بچیاں نو نہ خواب وچ بابا نظری آئی، بچے چیخا مار کے اٹھ کے بیٹھ گئے تھے، بابا بابا کہہ کے رو رہے۔ نوجوانوں قاضی شریح دعا بچے نو سینے لگا کے روئی جا رہے۔ بچے کہنے لگے قاضی صاحب جی میں تسی سانوں پیار پہ کر دیں ہو، انج مدینے لوگ یتیماں پیار کر دینے، یتیماں کو پیار کیوں کر دیں ہو؟ قاضی شریح دیاں چیخاں نکل گئیاں، سینے لاگے کہنے لگے بچے ہو تسی یتیم ہو گئے ہو، تو آدھے ابا جان ظالمہ شہید کر دیتا ہے۔ بچیاں دیاں چیخاں نکل گئیاں، نوجوانوں 8 تے 10 سال دی عمر ہوئے، پردیساں میں چیون ماں بھی کھولنا ہوئے، باپ دا سایہ سر تو ٹر جائے، کوئی بھائی بہن بھی قریب نہ ہوئے، کوئی چچا تایا بھی نہ ہوئے، زمانہ بھی دشمن ہو جائے، انہاں بچیاں تے کی بیتی ہوئے گی۔ اے باپ پیارے جد کولوں بھی چھڑنے، کہ کون دبے آئے مڑے تھوڑا سارو گاندہ ایک روگ محمد جس دا نام بچھوڑا۔ بڑی عید منائی نا، عید والے دن تساں ویکھیا ہوے گا سارا زمانہ نویں کپڑے پا کے عید پہ منادا سی، پر جنہاں دے ماں پہ ٹر گئے نا وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں سن گئے، وہ قبرستان گئے سن۔ کوئی ماں دی قبر تے بیٹھ کے پیا روندا سی تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندا سی۔ وہ جڑے عید والے دن قبرستان بیٹھ کے روندے ہوندے نے، کدے انہاں کولوں پوچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندا ہے۔ دعا کریا کرو رب کسی نو یتیم نہ کرے۔ اور بچہ باپ دی انگلی پکڑ کے بازار چو گزر جائے نا تے بچے نو انج لگ رہا ہے جویں سارے بازار دے کھلونے میرے نے، کیونکہ میرا ابو میرے نال ہے، میرا ابو میرے نال ہے۔ باپ سر تے ہون تے انج لگ رہا سارا زمانہ ہی میرا ہے، سارا جگ ہی میرا ہے، کیونکہ میرا باپ میرے نال ہے۔ انہاں بچیاں دا پردیساں چ باپ ٹر گیا۔ عارف گھڑی رحمت اللہ علیہ فرما دلیں ماں مرتے اے ماں پہ مکھ دے پیر مرن بیڑا بیلا اے پاؤں گھوم رہے پاؤں گھوم رہے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ بھائی پاؤں گھوم رہے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ اے پھر دا ڈالی ڈالی اے جنہ بگاواں دے مر جاؤن مالی پھر دا بیونا دا والی اے جنہ بگاواں دے جنہ بگاواں دے مر جان مالی پھر دا بیونا دا والی اے ویر ویران دے دردی ہندے
ਵੀਰਾਂ ਦੀਆਂ ਬਾਵਾਂ ਇਹ ਬਹੁਤ ਸਿਰਾਂ ਦੇ ਤਾਜ ਮੁਹੰਮਦ ਤੇ ਮਾਵਾਂ ਠੰਡੀਆਂ ਛਾਵਾਂ ਇਹ ਬਹੁਤ ਸਿਰਾਂ ਦੇ ਤਾਜ ਮੁਹੰਮਦ ਤੇ ਮਾਵਾਂ ਠੰਡੀਆਂ ਛਾਵਾਂ ताज मुहम्मद ते मामा ठंडिया छावां। काजी शुरैह ने आख्या मैं तुहानू यतीमां वांगू इस वास्ते प्यार करना कि तुसी यतीम हो गए हो। दोवें बच्चे वाथा सुनी गल सुनी ते रोन लग पे एक दूजे दे गले लग के बाबा बाबा कह के रो रहे। नौजवानों में केड़ा रंग देवां साहिबजादे रोवन लग पे ए साहिबजादे रोमन लग पे ये सुन के बाथा सारी हाय हाय बाप प्यारे ताई असी मिले न जांदी वारी। काजी शुरैह ने प्यार करके आख्या बच्चों तुहाडा कूफे वसना बनदा नहीं, इन्हां कूफियां तुहानू शहीद कर देना। ते अज एक काफिला कूफे तो मदीने वाल जा रहा। मैं अज रात नूं तुहानू उस कूफे दे काफिले दे नाल मिला देवांगा ते टुरे टुरे मदीने टुर जाया जे किसी नूं दस्सिओ ना कि तुसी मुस्लिम दे बेटे हो। शहरी दा वेला होया ना ते काजी शुरैह ने अपने पुत्र असद नूं बुलाया। पता लग्या कि काफिला दरवाजे चुपिया गुजर दे। काजी शुरैह ने 50-50 दिरहम दुआ बच्चों की कमर दे नाल बंदे खाना खिला के नाल खाना बंद के दिता, टिफिन बना के दिते। ते असद नूं आख्या जल्दी कर इन्हां बच्चों नूं काफिले दे विच मिला दे। बच्चों नूं सीने लाया, मथे चुमे ते आख्या जाओ बच्चों तुहानूं अल्लाह दे सुपुर्द कीता। बच्चे दौड़ के काफिले वाल टुरे ना ते असद ने वेख्या कि काफिला दूर चला गया, दूरों धूड़ पई उड़दी नजर आवे ते असद ने आख्या बच्चों दौड़ो, ओ काफिला जा रहा, दौड़ के काफिले दे नाल मिल जाओ। नौजवानों सहरी दा वेला ते अंधेरा ते बच्चियां दौड़ लगा दी थी। ओ बच्चे जिहड़े कदे दौड़े ही नहीं सन, परदेस होवे, रात दा अंधेरा होवे, यतीमी होवे, बाल बिखरे होवन ते शहजादे भी होन ते रात नूं गलियां च दौड़ां लगाणियां, नंगे पैरी पै जाए। अपने बच्चों के मुंह चुम के आयो तो जाके भी चुमोगे, रब सारे दे नसीबां च करे। पर तुहाडे मेरे बच्चे एडे लाडले ते नहीं, ओ जिहड़े हुसैन दे घर दे लाडले सन। तसव्वुर करके ओ बच्चे 8 ते 10 साल दी उम्र ते सहरी वेले काफिले दे पीछे पे दौड़दे ने, काफिला दूर निकल गया। बच्चे जदों थक गए ना ते आके ते एक दरख्त दे थल्ले आराम करन लग पे। मेरी मिलत दे नौजवानों, ओ बच्चियां ने सारा दिन छुप के गुजारिया कि जे किसी कूफी वेख लिया तो यजीदी वेख लिया तो किधरे कत्ल ना कर देवे, शहीद ना कर देवे। मेरी मिलत दे नौजवानों, बच्चे दरख्त दी ओट च छुप के बैठे थे। एक औरत पानी पी भरे, उन्हें इंज करके पानी च वेख्या ते सामने 2 चन नजर आए, एडे चमकदार चेहरे चन वर्गे। ए सैयद मकबूल शाह जी बैठे ने मेरे कोल, सैयदजादे ना, ओ छोटे इन्हां दे शहजादे बैठे ने, मेरे नाल बड़ा प्यार करते हैं। रात को अपने अबू जी ने उठा लेंदे ने, मैं आसी साहब नूं सुनन जाना है। राती भी आए सन पंबा, मैं 2-4 दिन पहले आया, उत्थे भी आए, कह लगे रात को जगा लेंदे ने। शाह जी ने मेरिया पुरानियां वक्तां मैनूं सच्ची दस्सिओ, 15 सदियां दे बाद सैयदां दे बच्चे एडे सोहणे ने। ओ जेड़े करबला दे मैदान च दौड़ा ला रहे ते कूफे दी गलियां च दौड़ा ला रहे, हो किन्ने को सोहणे होणगे। माई ने पानी च वेख्या 2 चन वर्गे सोहणे चेहरे नजरी आए। उन्हें इंज करके मुड़ के वेख्या ते दरख्त दे उत्ते 2 बच्चे बैठे ने। उन्हें आख्या नीचे आओ। बच्चे चीखा मार के रोन लग पे ते हाथ जोड़ के कहंदे ने बीबी मारी ना। माई कह लगी बच्चों मैं तुहानूं क्यों मारना, नीचे ते आओ।
تو میں ڈر دے نیچے آئے میری ملت دے نوجوان اس مائی نے گودے چلے کے پوچھا تسی کون ہو تسی کون ہو فرما بی بی پردیسیاں مدینے ہو آئے ہیں مائی کہنے لگی میں تسی کدھر مسلم بن عقیل دے پتر تے نہیں ابا جی دی یاد آئی تے بچے چیخا مار کے رون لگ پے نوجوانوں میں کیڑا رنگ دیواں اے او کڑی رل بیٹھن والی جد یاد بندے نو آوے قسم خدا دی قسم خدا دی وہ چیر کلے جا جاوے حضرت امام مسلم بن عقیل دے بچنوں سینے لایا کہنے لگی میں جڑے گھر دی نوکرانی ہوں او بی بی تو آدھے گھر دی نوکرانی ہیں بچنوں لے کے بی بی گھر آ گئی اپنی مالکنوں کہنے لگی آوے خجنہ دے گھر دی نوکرانی ہیں انہاں دے بچے ساڑھے پرونے بن کے آئے انہیں مسلم دے بچنوں سینے نام لگایا دیکھیا بچیاں دے پیران جی چھالے بنے نے پانی گرم کر کے بچیاں دے پاؤں دے انہاں دے کپڑے بدلے کھانا کھلا دیئے نلے رون دیئے کہن لگی ربا کڑے دن وخینی نبی دیال نبی دیالاد علی دلال آئے کہ میرے گھر سے حالت اندر آئے انہیں نرم تے گزاد بستر سنسد پر بچھایا انہاں بچے نو تھپکی دے کے ماما مانگو سلایا نوجوانوں بچے بابا بابا کہندے سانگے اج بڑیاں راتاں دا جگ راتا جسم تھکن دے نال چور نہیں ادھر بچے سانگے بی بی نے دروازہ بند کی داؤں ادھر اس عورت شوہر حارس آ گیا او بھی یزیدی فوج دے جسوس ہیں آگے بی بی نو پوچھ دیں ذرا میرے واسطے کھانا لگے آؤ بی بی نے کھانا رکھے آؤ ادھر بچن خواب جب ابا جان ملے کہ ساڑھے ابا جان نبی کریم دی بارگاہ جب پہنچے نہیں میرے آقا پہ پوچھ دینے مسلم آپ آگے ہیں بچے کتھے ہیں عرض کی تھی یا رسول اللہ میرے پیچھے پیچھے آ رہے بچیاں دی آنکھ کھل گئی بابا بابا کہہ کے رون لگ پہ حارث نے پوچھا رون دیاں باتاں کیوں دیاں نے کہنے لگی بے ظالمہ جا کھانا کھا کے آرام کر کوئی ہم سایاں دے بچے پہ رون دے نہیں انہیں آکھا نا بچیاں دے رون دی آواز کمرے جو آ رہی انہیں دروازہ کھلے آؤ دیکھے مسلم دے بچے ہیں انہیں والا تو پکڑ کے گھسیٹے آؤ کہنے لگا میں تو انہوں کوفے دیاں گلیاں جو بیا ڈھونڈنا ہو تسی میرے گھر پہ آرام کر دے ہو ایک نو تھپڑ مارے آؤ ایک نو ٹھڈا مارے آؤ نوجوانوں بچے رون لگ پے اس ظالم نے والا تو پکڑے آؤ بی بی قدم پھڑ کے کہنے لگی بے ظالمہ انہاں نو مرینا آؤ بے ظالمہ سید ازارہ نرابے ہو جانیاں بے کملی والے نرابے ہو جانے نوجوانوں حارس نے بالا تو پکڑے آؤ تے بچیاں نو دریا تے کنارے لے آیا تلوار ہاتھ وچ پکڑی جڑ ویلے دعاں دے سر قلم کرن لگے آؤ نکے نے بڑے نو جفا مار لے آؤ کہنے لگا پہلے مینوں مارے آجے بڑا کہنے لگا ظالمہ نانا پہلے مینوں مار لویں میرے چھوٹے ویر نو کچھ نہ آکھی فرمان لگے ظالمہ کہ دنیا دی دولت لی سانو مارن لگائی انج کر ساڑیاں زلفاں دے قوال کٹ کے امام حسین بیج دیں اتے نو سونے کے تول دین گے ظالم نے تلوار اٹھائی دعاں دے سیر قلم کر کے دریا چ بہایا کتاباں چ لکھی آؤ تے دوسر قلم کیتے گئے نوجوان دعاں دے جسم جدا ہونے پر جدو دریا دی اندر گئے دعاں ویرانے کا دوجے نو جو پھو مار لے آؤ اسر لے کے ابن زیاد دربار دے اندر آیا انہیں آکھے ظالمہ کیوں مارے آئی
کہ یزید نے پوچھ لیا بچے زندہ لے کے آؤ، نکی جواب دے مانگاؤ، انہیں ہر شبان سے حکم دیتا ہو انہوں بھی اسے دریا دے کنارے لے جاؤ، اٹھائی جا کے انہوں قتل کرو جتھے انہیں مسلم دے بچے انہوں کی تائی، انہوں قتل کر کے دے جسم نو اگ لگا دیتی گئی، نہ لے دسیا گیا ہوں بیڑا نبی دیا دا دشمنے ہو جائے، قیامت نبی آگے جو سڑے گا دنیا میں چلی آگی ہوتا مقدر بنے گی، نوجوانوں سی بڑے نصیبہ والے آؤ، اللہ نے سانو دنیا قبر و حشر دے اندر نبی دی آدھر نوکر بنایا ہوئی، میرا ایمان ہے بے کہ آل نبی اولاد علی دے صورت شکل اونا دی نام لیا لکھ پاپ نرین دے تے میل اندر دی جان دی۔ ڈوب کے نہر میں کوثر کے کنارے پہنچے، آئی حیدر کی صدا پیارے ہمارے پہنچے۔ نوجوانوں امام مسلم بن عقیل تے آپ دے بچے حضرت ہانی بن عروہ اے سارے کربلا دے پہلے شہداء سن جڑے واقعہ کربلا دے وچ اپنی شہادت دے جام سب تو پہلے نوش کر کے گئے۔ اتر امام علی مقام دا قافلہ 3 محرم نو کربلا دے میدان وچ پہنچ گیا۔ اس تو اگلے واقعات انشاءاللہ پھر کدے آ کے عرض کریں گے۔ اللہ میری توڑی حاضرین کو قبول فرمائے، مالی برادران و برکات عظیم عطا فرمائے۔